بس۔ ست سیانیاں دی ڈل بنی ہوئی، اس تے مینہ تے چندرا آ جانا، جدوں تسی دو سوانیاں بہہ تے چوتر تے بیٹھیاں ہوسو۔ وے اسی ہک دوئے نوں دلیاں نوں ہی لدیاں ہوئیاں ہو۔ گلے کوئی نہیں کردے پئے اسی، ڈرمی دے وچ رڑی ہوئی پئی، کا شے نہیں پئی ہوئی۔ اے بلا خدا۔ تے شامی تسی پتہ کی آکھنا؟ ہاں۔ سبزی پکاؤ تے نال گھیو والے پراٹھے پکا کے دیو۔ او وی ہک ادھا نہیں، ترے ترے کھاندے آ تے مڑ آٹا وی تے انج ہی لیا کے رکھیا۔ اج بڑی چس بنی آئی، تاش کھیڈدے پئے آسے۔ اس یاتاں مندیا اپنا بادشاہ، بادشاہ اس سٹیا تے توں بیدا میرے ہتھ دے دے در بادشاہ دے نہ ڈھاندا تے اتنے روپیے میں لے تے آونے ہن۔ اللہ دا واسطہ ای۔ انہاں کماں چوں کجھ ہی نہ لبھدا، کھلو رہو۔ تینوں میں کتنی واری منع کیتی۔ اوئے میں چھڈ دیونا، میں دھرتی دا سونا مڑیندا پیاں، جیہڑا ایندا سونا ویچ تے اوہدے پیسے دتے آں۔ اور دس اپنا، او آٹے والی ڈرمی تھی تے بھئی او ویچ تے میں نہ جوا کھیڈ تے میں سونا واپس کرنا۔ خدا دا ناں ای، توں سونے نوں وی اتھائیں رہن دے، ڈرمی نوں گھر رہن دے۔ اج جتھے جوا کھیڈیندا، اوتھے رب دی وی نظر نہیں پوندی، گناہ بہوں ہوندا، گھر وی ککھ نہیں رہ جاندا۔ نالے ادھے تیں تی پیندے تے روت رہ جا۔ پچھلی واری یاد ہے جدوں توں تاں میں ادھے، میں روت بنیا تے او زمیندار تیرے اتے آس رس لیا، پتہ ای؟ اکھ نہ رکھی اس، توں اونج شیطانی اوتھے گھولی آ، او تے چنگا۔ بھرجائی، اک واری چپ اس، تیری زبان۔ اس اوتھے نہیں، گل سن میری۔ او شودے بھرا میں نہ کوئی گل نہیں کیتی، اس آن مینوں 2000 روپے دتا، لے میری بہن کوئی نہ گھر خرچہ یا۔ اچھا، آٹا لون۔ تینوں 2000 دیندا؟ شکار چا گھتیا۔ لالا، سوانی ولوں نہ ویکھ، کم از کم آ جیہڑی موڈھے دے نال ہن بہن نہ، نہ، کل نوں بہن نوں پرنانا وی ہے کوئی گھر، ساڈے کول کوئی شے ہی نہ ہووے، کوئی کپڑے وی نہ۔ توں مینوں ایہہ دس، تینوں اس 2000 دے لیا تے میں جس ڈھڈ دی پیڑ نال اندر پیا رہیا، میری واسطے اونوں ذات ال پے دے یا تے بوتل دے پیسے دیواں؟ تیرے سر دے پٹھے ہی میں پیندی آں، ڈھوراں نوں پانی میں پویندی آں، تے گھر دا ہی میں کریندی آں۔ میں آہندا ہم نا سرسی شرسی لا تے اوتھے نہ آئی تاں۔ وے بالا، سرسی نہ ہوندا، سرخی ہوندی ہے۔ اس تجر تے تریمہ لا تے اوہدے سامنے ٹھک ٹھک تے بنی آئی۔ ہن میرا اعتبار بھائی پٹیو۔ اگر میں تسے نال براتی رلنا، میں تلے نال رلنا ای۔ کدائیں رل سہی، خدا دا ناں ای، کوئی شے گھر آ۔ تے ہک بالا میری وی گل سن لا۔ میری سہیلی دی شادی ہے تے صرف ہفتہ رہ گیا ہے۔ بس۔ مینوں کپڑے وی چاہیدے نے تے مینوں جتی وی چاہیدی ہے تے مینوں 5000 روپیہ وی چاہیدا۔ گل سنو، جیہڑے ایہو جیہڑے پائی نہیں، او پا کے وگ جاوے نا۔ بہت بند کر۔ میں سنگار شیشہ چا تے ویچینا تے جا تے میں اوتھے بیدی جائی لینا۔ بڑے پئی۔ میری خبردار جے توں اندر کسے شے نوں ہتھ لایا، میں تینوں اوتھے جا ویچ آؤنا ای۔ کیوں توں گھر دیاں شئیاں ویچن لگ پیا؟ نہ توں آٹے والی ڈرمی چا لوانی، نہ توں شیشے نوں ہتھ لانا، انجے ہی گھروں باہر جائیں تے کما کے لے۔ تیرے تے پیکیاں دتی ہوئی ہر شے۔ پیکیاں نہیں وی دتی، تاں وی نہیں میں ہتھ لاون دینا۔ دل تھا ہن۔ بالا، میں تینوں اسے وجہ توں آہندی آں نا، کوئی کم کر لا، محتاج نہ ہو۔ اج او دوآ آلا توڑ تمے دے سر آلا، اوہدے نال دل ترے نہ میں۔ دوئے دے سر نہ ہوویں، توں اپنا سوار ہو، اپنا کر۔ اووے، اووے، آ، آ۔ وے کدائیں وڈا نہ آئی لا، اوئے، اوئے۔ بہہ جا ہیٹھاں، اتے بہہ رہو۔ کدے؟ آ، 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 آ۔ ایں تھا، آ، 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 آ۔ منہ تے مٹی۔ چپ کرو۔ اچھا۔ آ، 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 آ۔ اے بہہ رو کدائیں۔ ہلا، گل سن، میں جاندا پیا نوتری دے مدد تے جاؤ سینا نہیں۔ اوتھے سدے دے تالے سر والے نوں۔ ہاں، جاؤ سرا۔ بالا میری۔ ہاں۔ نوکری لبھ کے گھر وڑیں، نہیں تاں راتی میں تینوں پھلکا کوئی نوں دیونا۔ لے، اے پھلکا وی کھا۔ چلو ٹھیک ہے۔ وی سہ سنا لینیاں اس۔ وے اللہ دا ناں ہے کوئی کم۔ وڈا ہے، چپ۔ میرے توں وڈا تے توں وی میرے توں وڈا مینوں دسدا پیا ہے۔ آ، آ، چھڈ دے اس نوں۔ خبر توں وی ہن کبوتراں دے مگر لگا تے میں سٹ اس پراں جیہڑے آہ، آہ، آہ لگا ہویا۔ تہاڈے نال تاں او چنگے نا، او توں سدیوے تاں آ جاندے نو۔ تسی سان گھر بیٹھیاں دے چیک چھڑیندے۔ اس غریب نوں کدے گھلے؟ کم تے گھلے جے، توں وی جا کوئی کم لبھ۔ اوہدی کئی عمر ہے کم جیہڑے تیرے کبوتر پین نا، انہاں نوں میں ہک ہک کر کے بلی دے اگے سٹ چھڈنا ای۔ نی سن پیا کہ اوہدی کوئی عمر ہے کم کرن والی؟ گل کر انہاں دی۔ اوئے، او غریب توں کم ہوندا جیہڑا توں کم تے گھلیندی پئی۔ نہیں ہوندا۔ میرے کول تاں نہیں کھپیندا۔ اچھا، نہیں کھپیندا تے نہ کھپ۔ وے کم تے کدائیں جا، چھڈ دے۔ رولے نرے سر کھپان جوگے ہن، کم کرن جوگے تے ہے نہیں، ویہلیاں تروڑن جوگے ہی ہن۔ ہن وڑ گئی ہے اندر کھپ کھپ کے۔ تے میں انہاں دا مرنا کراں؟ تے من کوئی نہ کوئی کڑمے دی ولی کرے۔ السلام علیکم۔ کی توں کی ہے؟ ہاں؟ تی ڈالے پرانے ڈرن شرن رات دے خیر تاں ہے۔ اے چاچا تیرے نال؟ اے پترا میرے نال، توں ہک ذمے میرے کم لایا ہویا ہے۔ توں آکھیا نا کوئی سیری لبھ۔ ہاں، بالکل۔ میری واہ چھوہر لے کے آیا میں۔ بالکل شریف بچہ، دھیاں رندا پوترا، کدی سنی پھوسی تے لت وی نہیں دتی۔ ایتھے تے دیونی ہے پھوسیاں اجڑیاں نوں۔ ہاں، او تاں مڑ سمترنا ہی ہے نا۔ او کم کرن والا بندہ لے، اس نال تاں میں آپ کیتی رکھاں من۔ ویکھو جی، اپنا کی ناں ہے؟ واجد میرا ناں۔ واجد صاحب، ڈال لیندے۔ سفید پوش وی انجے رہساں۔ ٹھیک ہے، ہتھاں تے میل وی نہ ہوسی تے ڈھور وی تیرے رجے رہسن۔ مڑ منیسیں؟ چاچا، ایدوں ویکھیں نا۔ اے بھلا پٹھے باڑے والے ہتھ ہے؟ اوئے اللہ دے بندیا، اے بدھے ہو دین تے سونا ہو دے مزدوری تھر تھر تے۔ کونا تے بندہ اونج وی ہو جاندا، 10 روپے دی وی تاں کون چا کریندا۔ لے ڈال تھر۔ اے پترا جے کم نہ کرے تے توں مینوں پھڑ لے۔ اے اودوں میں کم چھڈا کے لے آندا کسے بندے کول۔ میرے تاں 10 فون آئے تھلے کم واسطے۔ اے ہن مڑ شاید نہیں فون آ رہیا۔ ٹچ موبائل رکھیا ہویا، اس میرا کم کی کرنا؟ چپ کر یار۔ ہیلو جی، وعلیکم سلام، تھلوں بولیندا پیا۔ اے اچھا، رمضان شوگر مل دے نال ہو۔ چلو، میں سوچینا۔ مریم نواز the form ہے، اوتھے انہاں نوں ضرورت ہے تے انہاں آکھیا تلو نوں رکھنا ہے۔ اگر تہانوں نہیں چاہیدا بھائی جان، تے میں جانا۔ او نہیں، نہیں، نہیں۔ نہیں پترا، رہو، 2 مہینے تیرے پچھے لگا رہیا میں۔ اے اپنا پتر اس محنت کیتی ہے، بھئی چاچو کوئی بندہ لبھ دے۔ برات کھلو، دس لئی اے ساری جیہڑی میں دیندا۔ تیرے میرے ٹرن دی چاچا، توں جا، تیرا رشتہ تھلا راہ دے اتے۔ مہربانی چاچا، بڑی مہربانی۔ بھلا ہووے۔ جے ایندا کوئی گلہ الامہ آوی تاں میں ٹکر لیساں تینوں، میں ٹکر۔ مہربانی، السلام علیکم۔ اچھا، ہن گل انج اے بھائی، ڈلاں چوڑیاں سیدھیاں چنگیاں ہوندیاں۔ ہک ستے نوں سد نہیں مارنا بالکل۔ ٹھیک ہے، پانی مینوں سردیاں چ نہیں ہتھ نہ لاویں، گرمیاں چ میں پانی واہی نوں لیساں۔ توں اگر سردیاں تک تگنا ہی کوئی نہیں، مینوں پتہ ہے۔ کی مطلب، میں مر جانا؟ مر کوئی نوں جاونا، نس جاونا ای۔ سبحان اللہ، فیملی تھی ہے تہاڈی؟ اسی میاں بیوی ہاں۔ آ گئی سمجھ۔ سمانے دی تھی پوزیشن نہیں۔ او توں ڈھور چراونے نے کہ مینوں چراونے؟ اللہ دے بندے، اوندے ہتھ دا ٹکر پانی وی تاں تھامنا، تنی شنی تاں نہیں۔ ڈھور، ڈھور، ڈھور۔ ول سوہنی ہے۔ او بندہ چل نوں بندیاں چ وی آپ سدا ہے۔ میرے زمیندار دے گھر دی انج ہے، جویں چند دا ٹوٹا ہوندا، ادا جاواں تو تالا توا نچلے ہویا ہووے۔ میں تے توں پچھ کے لئی ہوئی کوئی نہیں۔ ہاں۔ مینوں اپنی پسند آ تے میں لے لئی۔ اس رولے چوں نکلو، ست اٹھ ڈھور ہی نہیں۔ انہاں دا کرنا ہی۔ آ سامنے کماد دی پہلی پاسے۔ اچھا۔ اوتھے پٹھے ہی نہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ پٹھے کھوتی تے لیونے یا سر تے چا تے؟ ریڑھا وی ہے، کھوتی وی ہے، او ونگے تے ساڈ لویں، سر تے چا لے، تیرا سین۔ اچھا۔ موٹر لگی ہوئی ہے۔ ہاں۔ مشین تے کترنے ہی نہیں۔ دیگر جا کے چوا۔ چلو ٹھیک ہے، گھر بھجیا میں لسی پیوا۔ کیڑی شے؟ گھر بھجیا لسی۔ تو ڈھار ہی تے راہنا بانا۔ اے، ڈھار ول پھیرا ہی تو ہی نہیں مارنا۔ نہیں، او جس میں آکھنا تے جانا تے ہی نا۔ چلو ٹھیک ہے، آؤ۔ تینوں پچھلی ویری آکھیا ہی کہ دانے اس دفعہ صاف لے لویں، پتہ نہیں گندے دانے کتھوں لے کے آ ویندا ہے۔ اے جیڑی آکھیا یا مڑ نالوں میں نہیں لینی، پروں لینی ہے، وچ تے گوام ہوندا، اس توں او پہلی کلے دی ساری اکٹھی ہوئی ہوئی۔ ایدے ویکھیں نا، میں چھنڈ چھنڈ کے تے موئی بیٹھی۔ توں دمی ہور کرینی ہے تے نماشی ہور کرینی، موئی پئی ہے توں۔ دوئیاں سوانیاں نہیں ہوندیاں۔ 24 گھنٹے نہ واجے تے لڑن نال ہی کم ہوندا ہے۔ میں الٹا لڑدا۔ 4 دن او بیچاری گئی ہے، تے میری ماں دی طبیعت خراب ہے، تیرے سر، مینوں اج 1.5 مہینہ ہو گیا، آپ پٹھے کریندا پیا۔ دوئی گل اے ہائی کہ تینوں کتنی دفعہ میں آکھیا بھئی روک رکھ لا، توں کیوں نہیں میری گل مننا؟ خدا دا واسطہ ای، کوئی گل من لئی کر۔ او میں کوئی منا تے وی منی ہوئی آ بھئی روک میرے کول نس جاوے۔ آ جاندا تے کوئی رکھ لیساں۔ انج کر او، جلدی اے نبیڑے نال نا اکٹھے کر، میں جاونا بوانے توڑا، اے چکی تے سٹی۔ پہلی گل تاں اے ہے کہ میں مشین تے ہاں کوئی نہ، سوئچ تاں بجلی والا لگا ہویا کوئی نہیں، جیڑے میں جلدی جلدی سارے کم اے پہنچ جیڑے مینوں ولدے دتے ہی نہیں نا، اے چار چھج ہیں جھگے چ تے ہن تک ہو جاونے۔ جتنے تک توں میرے سر تے کھلوتا رہیا، میں کوئی کم ہی نہیں کر سکدی۔ میں سوٹا نپی کھلوتا؟ سوٹا نپی کھلوتا۔ سٹارٹ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ تراں، بسم اللہ تراں۔ ماشاءاللہ، چشمہ بدھو، ہیں؟ اپنا تسی واجد دے کی لگدے ہو؟ تہانوں پتہ کوئی نہیں میں واجد دی کی لگنی آں۔ تے تسی میں منہ چا کے کدے وڑے لگے آئے ہو؟ جی میں اپنا واجد دے گھر آیا، اپنا۔ تے واجد دے گھر آئے ہو تے واجد باہر ہوسی تے گھر کی چا کے تسی واجد دے لگدے آئے ہو میرے کولوں؟ ہاں۔ تے روندے کیوں پئے ہو؟ ہزاراں گلاں ہوندیاں نے انسان دے دل وچ، کوئی کسے نوں بندہ ظاہر کر کے نہیں دس سکدا۔ وے لڑھ گیا، توں کیوں روندا پیا ہے؟ میں تاں اپنی قسمت دی ماری روندی میں تیرے ولوں ویکھ تے روندا پیاں۔ ایڈا چند دا ٹوٹا، ہیں؟ اس کالے چلموئے دے نال انہاں دھت چھڈیا تیرے ماں پیو۔ انہاں نوں ذری تھرو شرو سے کوئی خوبصورت کوئی نہ لبھدا پیا۔ سوہنا سنکھا۔ توں مینوں حوصلہ دیوݨ آیا کہ اتے تیل چھڑکݨ آیا ہے؟ ہیں؟ بس۔ اج توں بعد انجے سمجھ، سارے حوصلے چا تے میں تیرے دل وچ رکھ چھڈے نا۔ گل سنیا، اپنا ناں کی ہے جی؟ ماہ نور۔ واہ تلو واہ، ماہ نور۔ توں تاں او نور ہیں جینوں بندہ ویکھے تاں اٹھیاں ٹھڈیاں ہوندیاں۔ ہیں؟ شاید کسے دیاں نہیں ہوندیاں۔ ہلا گل سنو، تسی نہ پریشان ہو۔ اج کل دے دور وچ نا ہمیشہ پرائی پلیٹ وچ لڈو وڈے نظر آندے۔ جا سچا خنزیر آ، تینوں اے چھڈ تے توں پرائی پلیٹ دے لڈو ویہندا رہنا۔ مینوں تاں قسم ای تیرے سر دی، میں کدی پرائے لڈو ولوں نہ ویکھاں۔ تینوں خدا غرق کرے، اگے میں روندی ودی آں، توں میریاں قسماں چائی ویلا، چل اگ لگی۔ گل سن، میں آ ہتھ ہن تیرے ہتھ تے رکھدا پیاں، ٹھیک ہے؟ اج توں بعد ہر دکھ سکھ دے اسی ساتھی۔ بے چٹ ہوویں، توں کون ہے؟ میں تینوں جاندی وی نہیں۔ میرا گھر والا تاں واجد ہے پیا، توں میرا ہتھ کیوں نپی؟ میں جناب تہاڈا داماں، جینوں دوئی زبان وچ سڈیندے نصیری براتی۔ وے شالا توں چٹ ہوویں، توں ساڈا گاماں ہو کے میرے تے اکھ رکھی کھلوتا، تینوں خیر تے ہے؟ اچھا۔ تیری اکھی چ کے مٹی پئی ہوئی ہے؟ سچ سیانے آہندن، کسے دا احساس نہ کرو۔ اگر میں احساس توں تیرا ہتھ پھدوں ہاں یا تیرے نال ساتھیا دو پیار دیاں گلاں کروں ہاں، تینوں چنگا ہی نہیں پیا لگدا۔ سوچیں تھوڑا جیہا اس گل نوں۔ وے گل سنی جا۔ ہاں۔ دوبارہ بولیں۔ میں آکھیا میں تیرے نال پیار دیاں دو گلاں کیتیاں، تیرا احساس کریندا پیاں، توں ایشوریا رائے بنی کھلی۔ اچھا جا، میں سوچ کے دسینی۔ ویسے غریب ہو کے اتنا احساس میرا کریندا پیا، تے میرا خود گھر والا میرے نال شادی کر کے میرے نال پیار نہیں رکھدا، تے اوہنوں اتنا تاں احساس آیا ہے کہ مینوں روندی نوں برداشت نہیں کر سکدا، تے میرا گھر والا روز مینوں رویندا ہے۔ میرے نصیب، مینوں لگدا ہے کہ ایہہ بندہ میرے واسطے ٹھیک ہے۔ اج میں پرانا ستا پیا۔ ہیلو، ہیلو، خیر تاں ہئی؟ بلا خدا دیا، تے سر تے تھی چائی ونا۔ میں کی چانا، میں تے تینوں ویکھ کے ہل گیا۔ میں آکھیا کون وڈو رڑا میدان کیتے دا مالک، اتھوں تے کدے گئے؟ کون؟ مالک۔ تے میں اتھے لولا بیٹھا ہویا، اے ہر شے دا مالک میں آپ ہاں۔ اچھا، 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 تسی مالک ہو ایسے۔ اچھا، مالک چی دے دے نو۔ کون ہے آپ خیر نال؟ میرا کباڑ خانہ ہے۔ کباڑ خانہ ہے؟ ہاں، تے لوہا جیہڑا نا سستے ہون نال۔ تیرا کباڑ خانہ ہی ہونا چاہیدا، جیڈا تیرا نک تے منہ ہے نا، معلوم ہوندا ٹریکٹر دے پرانے ٹائر لتھے ہوئے۔ ہن اس نک نال تیری کنڈ چیر تے نہیں پیا ہوندا؟ اے نک تے یا آری چائی ونا؟ او، گل تاں سن میری۔ تے او لوہے سستے ہون نال کاروبار بڑے مندے پے گئے۔ اچھا۔ ٹھیک ہے۔ میں آکھیا چل جانا، اگے وی میں اس ڈھاری تے آندا رہیا۔ ہاں۔ تے میں تاں اکا بکا ہو گیا، میں کہیا کو جیہڑا اگلا بندہ ڈھاری والا، ہاں۔ او ہر شے ویچ وٹا تے وگ گئے اتھوں۔ اچھا، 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 ہاں۔ اے سارا اچھا، ہن تہاڈا گلاں گھٹ کریے تے کم ڈھیر کریے۔ لوہے دا کی ریٹ ہے؟ کی ریٹ ہے؟ 120 روپے۔ 120 روپے؟ ہاں۔ اچھا، گل انج اے، دیہاڑی کتنی کما لینا؟ اللہ دا شکر لگ جاوے نا تے اس ڈھاری توں اگر میں تینوں لوہا دیواں 90 روپے کلو دے حساب نال، ہاں۔ اج توں بعد ایدے نہ آوسیں؟ نہیں، مڑ میں کیوں آنا ہے؟ چلو ربا جی۔ لوہا ول دے سا۔ اگلی گل چھڈ، دعائیں دیسیں۔ چلو نو، ہیں؟ دے مڑ، کوئی رولے شولے والا تاں نہیں؟ نہیں، نہیں، اپنے گھروں دیندا پیا رولا تے کم تری۔ اے بندے شندے مڑ ویہندے تے اسیں تلو بھتھا اوہدا لوہا دیندا۔ شامی کھوتا ریڑھا یا رستہ لے تے آویں۔ تے میں کسے ناں کیوں لینا؟ میں شام نوں ہی آنا، میں آپ کباڑیاں دکاندار۔ اور بھاجا تینوں بٹھاواں۔ آ ویہندا پیا۔ اے تاں صحیح ہے یار۔ ہیں؟ اے تاں صحیح ہے۔ او گل سن، کباڑیاں ہی جتھے ڈشاں۔ اسی جتھے زمینداراں دے ہتھوں پھرے، اسی ویچ چھڈے نے۔ اے صحیح وی ہے تے میں ویچ چھڈ، موٹر میری چلدی نہیں پئی۔ ہاں۔ ہلا ویچ لے۔ ہاں۔ چل ہن پراں نہیں تو۔ پیسے دے۔ ہاں۔ ہیں؟ میں آپے رینچ نال کھول لیساں، توں نہ تڈاں لا، میں آپے، تیرا کم نہیں۔ چلو۔ میں آپے کھول لیساں، توں آ۔ لے بھئی تلو، اے اس زمیندار دی پہلی رڑی ہے۔ ادھا ادھا ویس تے رہندا تیاں وا۔ ہاں جی۔ ترپین کدے؟ اے بلا خدا دی اجڑ پجڑ دے سے۔ او ترپلین۔ ترپین کدے؟ راتی دی تہانوں میں مار مار تے سوتاں سڈ ماراں، بے بندوق تڑ تے فائر کرو۔ ایڈوں سوتاں پئیاں ہوئیاں۔ ات جناب میں بندے توں پچھیا سی، رولا ساڈا ڈاکو آئے ودے نیں۔ چھت نہیں ساڈی، تے پلین جئی ڈاکو لائے دے۔ تے چگالا جیہڑے کوکاں مریندا رہیا، جا کے بوہا چا کھڑکاویں ہا تے مینوں اٹھا لویں ہا۔ میں آکھیا جی ادھی راتی تہاڈی نیند خراب کراں، میاں بیوی ہو، پتہ نہیں کس راند وچ بیٹھے ہوسو۔ اوئے حال اے اوئے، اوئے۔ ہن تسی نہ پریشان ہو، انجے سمجھو میں ڈاکو دے مگر ہاں۔ راتی اوہدے مگر کیوں نہ بھنو، ہن بھجیا جانا۔ تہاڈے کول فون ہے؟ اوہدے چارجنگ تے لگا ہویا۔ اچھا، فون ہوندا میں ڈاکو نوں پچھوں فون کرنا۔ بھئی آ جائیدے آ، جے تیرے جرات ہے تاں۔ اوئے، اور بھا جان، دل تے نہ رکھو۔ سڑ گئے۔ دل تے نہ ایڈا رکھو، بندے نوں اٹیک ہو جاندا ہے، بندہ مر جاندا ہے۔ اور بھا جاؤ تسی۔ کتنی دفعہ آکھیا کبوتراں نوں بھین سائیڈ تے رکھ، ایہہ بندہ میری کوئی گل نہیں سندا تے نہ منیندا۔ میں کی کراں، میں تاں ذلیل ہو گئی ہاں۔ اوئے ہوئے۔ اچھا گل سنو، ہر ویلے کاوڑی نہ رہی کرو۔ کاوڑ جیہڑی ہے نا، اتنا تک ساڈے آکھ ویکھ چلدی رہی ہے۔ توں ہک واری کاوڑ کے نوں میرے نال بولی۔ شادی ہوندی گئی ہے تے اولاد رب دیونی، ٹھیک ہے؟ تے اس گل دی کاوڑ نہ کیتی کر۔ واجد، پتہ کی گل ہے؟ تیرے کم ہی ایہو جہے ہوندے نیں، تیرے کرتوت ہی ایہو جہے ہوندے نیں کہ مینوں لڑنا پے ویندا ہے۔ کوئی کم سیری رکھ لیا ہے، سیری رکھ لیا، میری حالت ویکھ، مینوں پتہ ہے توں اس گل the tension لینی۔ تے او سیری رکھ لیا ہے، تے ہے تھتھلا جیہا، پورا جیہا بندہ ہے اج، تیز طرار رکھی وے نا، تے اگاں ہتھ مریندے، زان کریندے، ٹھیک ہے؟ میں تے ایہو چاہنی ہاں کہ توں ستھرا صاف رہیا کر، گندے کم نہ کیتے کر۔ ستھرا صاف انسان رہوے نا، تے اوہدی اک پہچان ہوندی۔ آئے مینوں شوق آئی، آیا کھلوتا ہے۔ آئے مینوں شوق آئی ہے کبوتراں دی۔ ایہہ کون ہے؟ ایہہ میرا بیلی ہے۔ کی حال ہے بھرجائی، خیر ہے؟ ٹھیک ٹھاک بھائی، تسی سناؤ؟ ٹھیک ہے، توں ٹھیک ٹھاک۔ نکے رہی۔ تاں موکھر دے۔ موکھر مڑ دے لویں۔ ویکھ لا، مینوں ہی۔ خیر ہے، مڑ دے لویں۔ واہ واہ۔ ہیں؟ واہ واہ، کیا بات ہے بھائی، کیا آؤ، بات۔ گاں نپے نا۔ جیہڑا جوڑا رہے ملیا، بہوں اوکھا منہ۔ سیری کوئی نہ۔ مڑ لبھدا ہی کوئی۔ ہاں؟ کوئی لبھدا ہی۔ پتہ نہیں کدوں پھردا ٹردا کات گیا۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ توں مینوں اپنے ہل کدی نوں لے گیا نا، توں ایہہ دسیا ہے بھئی تیرا گھر کتھے؟ میرا نا اصل شوق جیہڑا نا، اوہ اڈائی والا کبوتراں دا۔ ہاں۔ تے شیرازی میرے آؤ، آؤ، آؤ ویکھ، آؤ ویکھ، آؤ جوڑا ویکھ۔ آ ویکھ، آ کبوتر تاں ودا ہے نا۔ ہیں؟ کبوتر تاں ودا ہے۔ مینوں ایہہ شوق ہو، تیڈی مینوں پرکھ کوئی نوں۔ او مینوں کسے بندے آکھیا بھئی تنویر ناں دا چھوہر ہے۔ ایہہ کبوتر تاں ہے نا۔ ایہہ لے۔ اے ویکھ، شاید اینوں گل سن، اینوں کھواون پیواون دی دس۔ ایہہ ڈھلڑا وی ہو جاندا ہے، چھیویں ستویں دن دا لے آندا ہے، منہ چوں پانی جیہا سٹیندا پیا۔ چینج کیتا کر بھئی، جیہڑا باجرا ہے نا، ہاں۔ اوہنوں بھے کے رکھیا کر۔ تے بنو ہے، اوہ سکا کے نا، اوہ باجرا انہاں نوں کھوایا کر۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، بڑا سوہنا شوق کیتا۔ تے اپنا ہی وکھاویں آ کھڈا، میں نہ تیرے گھر دا پتہ، نہ کوئی۔ توں جس طرح تیرا دل کرے، توں آ جا۔ ایدے جاندا نہ، پر آودے آؤ۔ کی ناں ہے اپنا اس دا؟ مسوان والے تے؟ ہاں، مسوان والے تے۔ کدی نوں گیا؟ توں کسے لے آ، میں تینوں اپنا کھڈا وکھائیں۔ رب توں ہی کوئی نہیں جاون ہویا، چھوہر نال میری ان بن بنی آ، تے اتھوں مسوان والے دا۔ ہاں۔ اوہدی وجہ توں نا میں گیا ہی کوئی نہیں۔ لگے، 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 لگے۔ پر اوہ بلی ودی ہوئی ہے۔ نہیں، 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 بلی نال ودی ہوندی ہے نا، کبوتراں کوئی نہیں۔ اچھا۔ ہاں، اوہ وی رکھویں تے ایہہ وی رکھویں۔ ہاں، ایہہ گل تاں ہے۔ ہور وی کوئی شوق کیتا ہے کہ کبوتر؟ نہ، بس کبوتر۔ بس چنگا کیتا ہے، سوہنے نوں، ماشاءاللہ۔ کسے لا میرے ال چکر۔ چلو ٹھیک ہے، میں ایسے کان سدیا تینوں، ہاں۔ میں چھوہر نوں سنیہا دتا، میں کہا توں دسیا تاں سہی بندے دا، تے میں ٹکریا کوئی نہیں۔ ہن توں ہک بچہ میندے رہیا۔ نہ، نہ، نہ۔ گل تاں سن۔ نہ، نہ، میرے کول نہ، ہیرا پہ، کبوتر ودے۔ ہیرا پہ۔ نہ کسے نے کاشا دینی ہے تے نہ لینی۔ میرے کول چنگے کبوتر تیرے کول اس نے ایہہ نہ تو ہی چنگے۔ میں بھئی اپنا ہک کبوتر آ بچہ جیہڑا ودا ہے۔ اٹھی وے نا۔ او تاں بچہ، توں تاں وڈا سارا ہے نا۔ میں تینوں ہک واری آکھ سٹیا بھئی ایہہ کم کوئی نہیں ہونا۔ بھرا ہے یار، میرے کول بھائی لکھ توں کل نوں بھرا نہ میرے کول نہ، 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 کبوتراں واسطے گل کوئی نہ کرے۔ ہک انڈا دے چا اس دا۔ آ جیہڑا ہن جوڑا وکھائے، جو اس کال سریاں دا۔ مڑ جے سن لایا نا، میں تینوں سد کے دیساں۔ تے راتی تھیں ڈھکیندا دا۔ تو مینوں جس دتے آ نا، اس آکھیا جس شوقین ویکھنا، اوہدے منہ چوں رالو ڈھہہ پونی۔ نہیں، ڈھکیندا ہی تھیں ہے راتی؟ نہیں، اندر کھڈا بنا، جندرا مرینا۔ اچھا، تے سمن بہن اودے ہی ہے کہ نہیں، تھیں۔ اچھا، اچھا، اچھا۔ او پہلے کوٹھے چ میں ہونا تے ایتھے کبوتر۔ ایتھے کلے کبوتر ہوندے۔ اللہ نصیب کرے سوہنا۔ ٹھیک ہے، مینوں تیری سمجھ آ گئی ساری۔ ایہہ بڑے بدنیتے ہوندے نا کبوتر باز وی۔ سیری دی سُر کراں۔ آؤ بھائی۔ اوئے آ پریمی۔ ہاں وسیمیا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ مالک دے بڑے رنگ ہن۔ سنا، کوئی کم دھندا لدھا؟ چنگا ہک جگاڑ لگا۔ خیر ہووے شالا، کی جگاڑ لگے؟ بس جگاڑ لگ گیا، کم آ نارمل۔ اچھا۔ تے اکٹھا ہی لویا کلو چل گئی۔ ہاں۔ دسن دا نہیں؟ بس مڑ کئی گل اندر وی رکھیندی ہے۔ اچھا۔ ہاں، مڑ ٹکرے تے تینوں دساں۔ چلو ٹھیک ہے، مینوں وی تھوڑی جہی کاہل ہے، میں وی جانا۔ چلو جا۔ بڑے کسے ٹائم آ گیا کر، جھٹ باہر رہیا کر، توں تاں ہن لگدا ٹپدا ہی کوئی نہ۔ یار شاگرد کوئی نہیں، اگے دو چھوہراں نوں کڈھ چھڈے۔ تے ہن اکو چھوہر ہے، او وی ہے پورا سارا۔ تے میں ہن دکان تے جاندا پیا۔ چلو توں دکان توں ہو لا۔ ہاں۔ میں وی اتھے جانا، چھوہر ہک بیلی ہور نوں ٹکرنا۔ ہاں۔ تے مڑ چکر لائیں۔ چلو توں او چکر لا تے میں دکان توں ہو کے مڑ تینوں چکر لینا۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں۔ ویکھیں نا، جلدی آ یار۔ ادھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زخم اجے کھلا کوئی نہیں سی۔ مینوں ایہہ کیڑیاں دا رولا بھئی کیڑے شیڑے نہ پے جان۔ نہیں، ہن زخم ایسو ٹھیک ہویا کھلا۔ ہاں۔ کھریڑ بھج گئی سو تے ہن کوئی نہیں سو رولا۔ بڑا کھری اتوں مریندی رہندی، جے مریندی، ایہہ کہ پچھاں نال چھل سٹیندی، کی کراں؟ واجد ویرا، اگے آ ٹینشن، ہن ٹینشن لین دی کائے نہیں لوڑ۔ جس لے کھریڑ بھج جاندا نا، اس لے ایویں سمجھو تہاڈا ڈھور ٹھیک ہو جاندا۔ مڑ ایہدے منہ تے بولی شولی چاڑھ سٹاں؟ کائے نہیں لوڑ۔ پر جے مریندی تے پٹ سٹیندی ہے کہ کوئی نہیں لوڑ۔ اس دن اتے اتھوں او تلو! دوائی تینوں میں دیساں، آویں دوائی لائیں تے منہ نہ مریسیں۔ چلو ٹھیک ہے۔ چکر لا اے لے۔ مانگا مینوں بڑا ہول ہے دا۔ ہلا ٹھیک ہے، مینوں جلدی ہے، میں اتھے آواں، یونس دی گاں ویکھنی ہے۔ گاں تے ٹھیک ہوئی کھلوتی اگے آ۔ نہیں، مڑ میں مزید پھیرا مار لے، ٹھیک ہے مڑ۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ انج کرو۔ ہاں جی۔ اینوں نا وچھی۔ ہاں۔ بولی جی بنا کے نا گبان چ مریندی جیبو، ہاں۔ تے او کھریڑ پٹ سٹیندی۔ اچھا، ایہہ تاں دو ترے واری میں تے کیتی کھلاں۔ ہلا ویکھ لاؤ جی ڈھوراں دی حالت ہن۔ ہیں؟ پچھرانیاں بھریاں نہیں پئیاں؟ لسے ہوئے ہوئے نو۔ چرکا اٹھی نا چرکا۔ اے ساجرے کھاون پیون دے لے ہن میں۔ سچ سیانیاں دی گل بنی ہوئی ہے۔ ڈھورا بھج بھج تے تھکا تے سوار دی سٹ نہ لتھی۔ تسی جیہڑے زمیندار ہو نا، بھاویں غریب جیڈی وی کر لے نا، شاباش آلے پاسے نہیں آونا۔ کوئی نہ کوئی او سوال آ تے کرنا، او غریب دا ٹھڈا ساہ نکلے تے ستدا پتدا جاوے۔ اے شاباش آلی گل ہے، میری ٹرپین دی 2 لکھ دی توں چوا سٹی۔ امر ہو گیا جی، ہر کم امر نال ہوندا۔ اے تیرے آون توں پہلے اگے امر کوئی نہ ہویا، او 6-7 سال ہو گئے نے اتھے پئی۔ ہن ڈاکو توں ہی میرا ماں پیو آ جیہڑا چا تے لے دے۔ میں تاں لگدا توں ڈاکو نہ۔ اچھا، تے گل انج اے، میں ہن اکھیں ٹھڈیاں کیتیاں واں، ہیں؟ اکھیں ٹھڈیاں، کشمیر جاؤں میں؟ نہیں، نہیں۔ مری؟ نہیں، نہیں، صحیح، اپنے علاقے دے وچ ہی اکھیں ٹھڈیاں کیتیاں واں۔ اج دوآ دینہہ ہو گیا، ٹھڈیاں ہی نہیں ہوندیاں۔ تساں نہ اتھوں نکلن دتا۔ چنگا۔ تے اتھوں برف لے لا، خدا اک سیر تے او مار لا۔ اے اللہ دیا بندیا، برف نال او اکھیں نہیں ٹھڈیاں ہوندیاں۔ او جس تول بہنا نا ڈوڈے دے، تے اوندے ول ویہنا تے ہسنا، اس لے اکھیں ٹھر جاندیاں۔ اے لئی نا تھتلیا، توں ہی کو پھسائی ہوئی ہے۔ ایتھے بدھی اس آکھیا مجھ، ایتھے بدھی کٹی، ایتھے اس میری گل سن۔ ہاں۔ کٹی تاں مجھ دے نال ہوندی اے۔ اے تتی جی مجھ دے نال ہوندی؟ تے او ماواں دھیاں نہیں ہوندیاں؟ توں وی اس آکھیا کمال کرے نی۔ ہلا اے دس بھئی تیرا دل تھوڑی نہیں کردا بھئی دوئے دن دا پھیرا نہیں سو ماریا، پتہ تاں کراں۔ میرا بہوں دل کریندا، پر میں کی کراں، مجبور ہونی آں۔ ہاوے، تے واجد تیرے تے شک کوئی نہیں کریندا؟ او شک تے کرنا، اونوں انج چول بنایا۔ میں پتہ ہی پتے منہ نال سی نا۔ ہاں۔ اپنا بھائی جان، میں ہن اپنی اکھیں ٹھڈیاں کرن جاندا پیاں۔ اونوں تے پتہ میں تھی دے اکھیں ٹھڈیاں کرے نا۔ اونوں ہونا میں کسے ڈاکٹر کولوں دوائیاں شوائیاں لیندا۔ وے جڑ گئی آ۔ تے تینوں وی تاں مڑ ملنا ہوندا ہے نا، تینوں نہ ملاں تاں مڑ مینوں ستون آندا ہے۔ تلو، ہک ماہیا تاں سنا۔ ماہیا سناواں؟ تینوں پتہ ہے جدوں توں پیکیاں نوں ملن گئیاں ایتھوں، ہاں۔ میں پچھے رو رو تے آکھاں، او کوئی چاہ دیاں پتیاں نی، ہا، کوئی چاہ دیاں پتیاں نی، چنگا ڈھولا ملن گیا اے، چنگا ڈھولا ملن گیا اے، راتاں ڈھیر چا گھتیاں نی۔ ہاوے۔ ہاں؟ میں تاں اتھے دل ہی میرا کوئی نہیں لگدا، میں تاں ہکا رات مسے رہی ہاں۔ او تے میرے رہندا سوہنا اوتھے توں ہی لبھنا، ہیں؟ صحیح تیرے میں سائیں نوں چدل بنایا ہویا۔ میں اوہنوں آہنا، یار میں اتھے چھڑیاں سیتی آواں۔ آوے تے مینوں کدن چا گل بنائی سی؟ کدی سوچی نا، تیرے نال تے۔ اوئے دسو۔ توں تاں آکھیا میں اکھیں ٹھڈیاں کرن جاواں۔ ہیں؟ تے اتھے میرے گھر کی بھری بنیا ہویا ہے؟ سچی گل دساں؟ ہاں۔ تے میں جدوں وی تیرے کول آوندا ہاں، میں اتھے ہی اتھے آ تے ٹھڈیاں کریندا ہاں۔ ہیں؟ ہاں۔